شیر پنجاب ماشاءاللہ حافظ محمد یوسف پسروری صاحب کا انشاءاللہ جاندار شاندار خطاب ہونے والا ہے. انشاءاللہ سارے تشریف رکھو گے اتے اچھات کر کے کہو انشاءاللہ. سنو گے نا انشاءاللہ. اچھا دوسری بات ہے میرے محترم بھائیو، موبائل جڑا ہے میرے ہاتھ اندر ہے، تاریخ تسی ماشاءاللہ نوٹ کر سکتے دے. مناظر اسلام سید سبتین شاہ صاحب نقوی انہاں دے کول جا کے الحمدللہ ٹائم انہاں دا لیا ہے. تو انہوں پتہ ہے پیچھے بھی انہاں دی طبیعت بہت زیادہ خراب ہوگی سے انہوں نے اٹیک ہویا سی اور اثر دے ٹائم انہاں دے نال بات ہوئی. انہاں دا ڈرائیور گڈی سیٹ کر رہا سی آن واسطے، لیکن اچانک انہاں دی طبیعت خراب ہوئی ہے. اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے. میرا کوئی قصور نہیں، انسان دے نال ہو جاندہ ہے. میں سارے بھائیاں تو معذرت خدا نال مسجد ایتھے میں سارے ماشاءاللہ تھی ساتھی تشریف فرما دے. ساتھی میرا موبائل اور فیس بک تے ساریاں تصاویر تسی دیکھ سکتے دے، کیونکہ پچھلی دفعہ شاہ صاحب میں سوئے سی ساتھی کئی کہندے نے یار نہ لکھ دینے سانو ذلیل کر دینے تے پھر ایتھے شاہ صاحب دا ٹائم نہیں لیا ہوندا. تو اللہ دی قسم اٹھا کے میں بات کہہ رہا خود سرگوتے جا کے کاری جوید صاحب اور میں انہاں کو ٹائم لیا، لیکن مرضی عرشاں والے رب دی ہے. انہاں کیا بنی بیماری اور ڈاکٹر انہاں دے گھر پہنچے انہوں نے چیک کرنے واسطے. اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے. ساڑھے اکابرین نے اللہ عمر دراز فرمائے. تو ماشاءاللہ ساڑھے بڑے ہی مشفق بڑے ہی محبت پیار کرنے والے ساڑھے مسلک دی جان ساڑھی جند جان پہچان ساڑھے مسلک دی شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب کہ اشتہار تے نانی ہوندے باوجود اتنا پیار اہم مسلک دے نال محبت پیار دن رات الحمدللہ توحید و سنت دا پرچم لہرا رہے نے. اللہ مالک دی توفیق نال. اور لوگوں یاد رکھو ساڑھی دعوت کسے بستی وال نہیں کسے ہستی وال نہیں لیلا تے مجنو تے سسی تے پنو وال نہیں. اسی جدو بلایا ہے رب دے قرآن وال بلایا ہے نبی محمد دے سچے فرمان من بلایا ہے. اے ہے ساڑھی دعوت اور ساڑھے علماء کریا بستی بستی نگر شہر اس کا ڈنکا بجا رہا ہے. ماشاءاللہ حافظ پسروری صاحب نو فون کیتا ہے اور الحمدللہ تو اڈے کول اپنے مصروفیات دے باوجود الحمدللہ تشریف لے کے انشاءاللہ سارے ساتھی سنو گے نا ہاتھ بلند اٹھا کے انشاءاللہ اے اسلام توحید اس کے واسطے ساڑھی جان بھی حاضر ساڑھا مال بھی حاضر ساڑھیاں اولادہ بھی حاضر. لوگوں اٹھو لوگ تہاڈے منتظر نے رب دا قرآن لے کے آقا دا فرمان لے کے حق والے قل جاء الحق وزہق الباطل ان الباطل کانا زہوقا. حق کیے الحمدللہ. کدیو مکسی اس چھوٹی جی مسجد اندر ایک گاؤں سی اوتھے اسی پروگرام کرتے الحمدللہ. آج میں نے شہباز توحید و سنت دے اتنی بڑی بدم سجائی صبح دے لگے نے. میں انہوں مبارک بات دینا چاہنا جتنے نوجوان ساتھی وقت تھوڑا میں نہ نہیں لے سکتا جتنے ساتھیاں نے محنت کیتی کاوش کیتی پیسہ خرچ کیتا اور سب کچھ ماشاءاللہ ساتھیاں نے اور تسی سارے ساتھی آئے کھانا پکایا 25 دے قریب دے گا الحمدللہ ساتھیاں واسطے. کوئی ساتھی یہ نہیں کہہ سکتا میں نے کھانا نہیں ملیا. الحمدللہ اے سارے ساتھیاں نے توڑا پیار اور محبت ہے. میں سارے انہوں سلوٹ پیش کرنا خوش آمدید کہنا اہلن و سہلن مرحبا. میرے بھائی ارشد صاحب بھائی سردار اعظم ڈوگر صاحب اگر آواز سن رہے ہوں تے اسٹیج تے آ جائے. اور دوسرے ساتھی ماشاءاللہ بڑا پیار محبت بھائی جوید امین صاحب انہوں نے اسٹیج سجایا. خیر بڑی لمبی بات ہے میں ساتھیاں دے واسطے تا کھڑا ہویا. کوئی ساتھی یہ نہ کہے ٹائم نہیں سی اور انہاں جناب غلط اشتہار تے نہ لکھیا ہے. میرے بھائیو میرا رب گواہ ہے میں تواڈے سامنے ساری بات رکھی. اللہ تعالیٰ تواڈا حامی و ناصر ہوئے. اللہ ساڑھے علماء دی حفاظت فرمائے. اللہ سے تندرستی والیاں لمبی زندگی عطا فرمائے. بلا تخیر تواڈے سامنے خطاب فرماندے نے ساڑھے مسلک دی جان ترجمان مسلک ہے اہل حدیث شیر اہل حدیث جناب حافظ محمد یوسف پسروری صاحب. نعرہ تکبیر ہاتھ چوکے نعرہ تکبیر پھر ہاتھ چوکے نعرہ تکبیر. حاجت روا مشکل کشا رہبر اور رہنما نعرہ تکبیر. حافظ محمد یوسف پسروری نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الا ان اولیاء اللہ
لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون صدق اللہ العظیم۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسلم۔ تو صاحباب نے جماعت دے جید خطابہ اور علماء دے خطابات نو سماعت فرمایا ہے، بیدی ایکو بند ہو سکتی۔ انہوں نے قرآن و حدیث دے آئینے دے اندر اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے۔ اللہ سب دا بیان کرنا تو صاحباب دا سننا اللہ قبول فرمائے، اور نوجوانہ دی پوری فورس جو کہ بہت بڑی کانفرنس سالانہ اے نوجوان آپس دے اندر تعاون کر کے یہ بہت بڑی کانفرنس کرواندے نے، میں انہاں نوجوانہ دی ہمت اور جرت نو داد دے دیا ہویا اللہ دے حضور دعا کرنا کہ اللہ انہاں جوانہ دی اس محنت دے اندر، کوشش اور کاوش دے اندر، جوانی دے اندر اللہ برکت عطا فرمائے۔ تسی احباب کافی دیر تو تشریف فرماؤ، ٹائم بھی کافی ہو چکے ہے۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے شان اولیاء الرحمن۔ اولیاء الرحمن دی پہچان کی، یہ شان کی، یہ مقام کی ہے۔ میں انشاءاللہ تعالی اتنا قرآن سنانا ہے جنہ مولوی لیلا تے مجنوں دا قصہ سنا گیا ہے، انہیں پوری تقریر چے ہی سنایا ہے، یہی سنایا سنا مجنوں، اور کہندہ رہا ہے حضرت مجنوں رضی اللہ تعالیٰ عنہ ہے کھچ دی کھچ نہ ہوئے تے ال کھچو کھچوچن وال کھچوا، وہ کوئی انسانہ والا کم کر مجنوں نو صحابی بنا چھڑیا ہی، اور پھر کہندہ رہا ہے اسی عشق کو رکھنے ہیں جڑا مجنوں نو عشق سی۔ میں کیا مولوی صاحب اپنی بیٹی نو بھی جا کے کہنا منو تیرنا عشق ہے، اپنی ماں نو بھی کہہ منو تیرنا عشق ہے، اپنی بہن نو بھی کہو منو تیرنا عشق ہے۔ جیڑا لفظ تو اپنی ماں اور بیٹی اور بہن واسطے پسند نہیں کرتا وہ تو نبی واسطے پسند کرنا ہے۔ عشق دنیا دا پلید ترین لفظ ہے،
نہ اینو قرآن نے قبول کیتا ہے، نہ رحمان نے قبول کیتا ہے، نہ نبی سلطان نے قبول کیتا ہے۔ عشق دنیا دا پلیت ترین لفظ ہے، سن لو دھیان نال۔ اے قرآن دے 30 پارے میرے ہاتھ چ نے، کوئی مولوی لفظ عشق قرآن چو وکھا دے، میں اس مولوی نو منہ منگیا انعام بھی دیاں گا تے اپنا مسلک بھی چھڑ دیاں گا۔ اور پھر قرآن احادیث دی پوری سیاست ہے، کسے صحابی دا قول وکھا دیو عشق دے بارے چ، کسے تابعی دا قول وکھا دیو عشق دے بارے چ، نہ اینو صحابیاں نے قبول کیتا ہے تے نہ اج وہابیاں نے قبول کیتا ہے۔ الجنون فنون والعشق من فنہ ہی، پاگل پن دیاں بڑیاں قسماں نے جنہ چو ایک قسم عشق بھی ہے، تے نالے عشق بدل جاندا ہے، محبت بدل دی نہیں۔ زلیخا نو یوسف نہ عشق سی، جدو عزیز مصر نو سامنے ویکھیا تے عشق پیراں تے ہی بدل گیا ہے۔ حبشے دے کالے بلال نو نبی نہ محبت سی، محبت تب دے کولیاں تے بھی نہیں بدلی۔ محبت کھنجراں دیاں نوکاں تے بھی نہیں بدل دی، محبت بمباں دے دھماکیاں دے اندر جسماں نو چھلنی کروا کے بھی نہیں بدل دی، اور محبت ہتھ کڑیاں پہن کے بھی نہیں بدل دی، محبت جیل دی کال کوٹری چ جا کے بھی نہیں بدل دی، محبت سولیاں تے چڑھ کے بھی نہیں بدل دی۔ محبت دی وجہ تو اگر لوہے دیاں کنگیاں نہ جسم تو ماس اتار دیتا جائے پھر بھی محبت نہیں بدل دی۔ محبت ایک پکیزہ لفظ ہے، عشق جیڑا ایک پلیت اور ناپاک لفظ ہے، یہ دنیا دا پلیت ترین لفظ ہے۔ محبت اگر بھائی بہن نہ کرے یہ محبت غیرت بن جاندی ہے، چھوٹا بڑے نہ کرے یہ محبت ادب بن جاندی ہے، اولاد ماں باپ نہ کرے احترام بن جاندی ہے۔ اگر یہی محبت امتی اپنے نبی نہ کرے یہی محبت ایمان بن جاندی ہے۔ اور اے کہنا سانو نبی نہ عشق ہے، اے عاشق تے مشوق نبی ہے، معاذ اللہ۔ ویکھو نا کیسی گل ہے، پہلو عاشق دی بوتھی ویکھو، او کوئی انسان توجہ، مولوی صاحب عشق جیڑا معاشقے وچوں ہے، تے معاشقہ ایک زرد رنگ دی ول ہے، آ جڑی ککراں تے چڑھی ہوندی ہے، وہ جس ککر تے چڑھ جائے درخت تے وہ معاشقہ ول زرد رنگ دی ہوندی ہے، ویکھی جے کہ نہیں، او دی وجہ تو درخت سک جاندا ہے، جدے تے معاشقہ ول چڑھ دے، جنوں عشق ہو جے وہ سک جاندا ہے۔ کدی مولوی کو سکیا ویکھیا جے؟ ایک ایک مولوی دا ایڈا ایڈا پٹ، ایک ریڑی تے ایک پٹ رکھنا پیندا، دوجی تے دوجا رکھنا پیندا، یار لاویں یا بوجھ نہ ہون۔ اسی انہاں چیزاں نوں نہیں جاندے، سانو نبی نہ کی ہے، اوچی بولو کی ہے۔ آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ وہ بندہ مومن نہیں جیڑا اپنے نبی دے نال، پوری کائنات نالوں، اپنی اولاد نالوں، اپنے ماں باپ نالوں سب تو زیادہ پیار نہیں کرتا۔ لفظ محبت آیا ہے اور قرآن نے بھی محبت ہی استعمال کی تھا۔ آئیے ذرا قرآن میں انشاءاللہ پڑھنا ہے تو انشاءاللہ سنو گے۔ وہ مولوی نے تقریر کیتی ہے، انہیں جوں قصہ شروع کیتا ہے، جڑے سنن آئے نے انہیں پتہ ہی کیا کیا، یار یہ تے گھر ہی فلم ہی ویکھ لیندے تے چنگی گل سی، ایتھے تے ہمیں آن والی غلطی کیتی ہے، بول دے نہیں۔ مولوی تینوں لیلا تے مجنوں مبارک، اہل حدیث نو قرآن تے حدیث مبارک، تیرے کھاتے چ ہی آیا ہے، کتے قوالیاں نے، کتے عرس نے، کتے میلے نے، کتے قبراں دی کمائی ہے، کتے ختم ہے، کتے چالیہ ہے، کتے دسویں، کتے 11ویں ہے، کتے 12ویں ہے، ایک کل ساتے سارا تیرے حصے چ ہی آیا ہے۔
اہل حدیث دے حصے چ صدیق دی صداقت آئی ہے، عمر دی عدالت آئی ہے، عثمان دی سخاوت آئی ہے، علی دی شجاعت آئی ہے، رب دا قرآن آیا ہے، بخاری آئی ہے، مسلم آئی ہے، اہل حدیث دے کھاتے چ ابو داؤد آئی ہے، ترمذی آئی ہے، نسائی آئی ہے، اہل حدیث دے کھاتے چ پیغمبر دی ختم نبوت آئی ہے، آقا دی رسالت آئی ہے، اللہ دی توحید آئی ہے، پیغمبر رب ذوالجلال دی لوگوں رسالت دے نبوت آئی ہے، اہل حدیث دے کھاتے دے اندر رب دا قرآن آیا ہے، محمد دا سچا فرمان آیا ہے۔ اور پھر میں کیوں نہ کہوں، توجہ ادھر، جدے ہاتھ وچ قرآن حدیث ہووے، پھر کہہ دیو اور جدے ہاتھ وچ قرآن، اے قرآن پڑھاؤ جی، جدے ہاتھ وچ، اے قرآن ہے اے حدیث ہے، جدے ہاتھ وچ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے۔ اے ویہلا قرآن حدیث یہی برکتہ نہیں، ایویں ہے ساڈا کوئی کمال نہیں، قرآن حدیث دا کمال ہے۔ آج تو 20-25 سال پیچھے ٹر جو ہاں، جتھے ایک مسجد سی اوتھے 5 نے، جتھے 5 سن اوتھے 10 نے، جتھے 10 سن اوتھے 20 نے۔ الحمدللہ میں تے روز 2-2 3-3 پروگرام کرنا وا، کل بھی 3 سن، پرسوں بھی۔ اور میرے بھائی میں یہ اعلان کرنا چاہنا، جنہ بستیاں دے اندر ایک مسجد سی اوتھے 4 نے، جتھے 4 سن اوتھے 5 نے۔ میں تے ویکھیا پنڈ بھرے نے وہابیاں نال، ضلع بھرے نے وہابیاں نال، تحصیلاں بھریاں نے وہابیاں نال، ضلع قصور بھریا وہابیاں نال، اور لوگوں شرق بھریا وہابیاں نال، سندھ بھریا وہابیاں نال، ہند بھریا وہابیاں نال، لاہور بھریا وہابیاں نال، پشاور بھریا وہابیاں نال، قصور بھریا وہابیاں نال، پسرور بھریا وہابیاں نال، سیالکوٹ بھریا وہابیاں نال، ادھر رحیم یار خاں بھریا وہابیاں نال، صادقآباد بھریا وہابیاں نال، اور مینوں کہتے مکہ بھریا وہابیاں نال، مدینہ بھریا وہابیاں نال، جنت بھی پرے گی وہابیاں دے نال ہی پرے۔ للکار ہے، للکار ہے، ہاتھ چوکے للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے۔ شیر پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب، صداقت مسلک حق اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث۔ کوئی رولا نہیں، کوئی جھگڑا نہیں۔ اگر کسی مائی نے لال جمعہ آئے، میں اعلان نے بے بانگے دہل کر رہا ہاں، کسے بیٹھک چ بہ کے اعلان نہیں کر رہا، میں ایک مجمع چ اعلان کر رہا۔ اگر کسے ماں نے کو پتر جمعہ آئے، قرآن لے کے آؤنا، میں بخاری لے کے آؤنا، میں مسلم لے کے آؤنا، میں قرآن لے کے آؤنا۔ ایک پاسے قرآن رکھ لے، ایک پاسے بخاری رکھ لے، ایک پاسے قرآن رکھ لے، ایک پاسے مسلم رکھ لے، ایک پاسے قرآن رکھ لے، ایک پاسے ابو داؤد رکھ لے، ایک پاسے قرآن رکھ لے، ایک پاسے ترمذی رکھ لے، ایک پاسے قرآن رکھ لے، ایک پاسے ابن ماجہ رکھ لے، ایک پاسے قرآن رکھ لے، ایک پاسے پوری سیاستہ رکھ لے۔ مولوی تو درباراں دا طواف لے کے آ، میں بیت اللہ دا طواف لے کے آؤنا، تو درباراں دیا چادرہ لے کے آ، میں غلاف کعبہ لے کے آؤنا، تو کائنات دے چشمے لے کے آ جھوٹے، میں زمزم دا چشمہ لے کے آؤنا۔ میرے دوستا کوئی رولا نہیں، تو ختم ساتہ چالیہ لے کے آ، میں رفع الیدین کر کے آؤنا، ہاتھ سینے تے بن کے آؤنا، میں پیغمبر دی سنت لے کے آؤنا۔ آجا کوئی رولا نہیں، تو شرک لے کے آ، میں توحید لے کے آؤنا، تو بدعت لے کے آ، میں سنت لے کے آؤنا، تو عرس دے میلے لے کے آ، میں کعبۃ اللہ دا حج لے کے آؤنا۔ قرآن تے حدیث کو لو پوچھ لینے آ، مسلک تیرا ملتا ہے کہ مسلک میرا ملتا ہے؟ صداقت مسلک حق اہل حدیث۔ نعرہ تکبیر یوسف پسوری صاحب، نعرہ تکبیر یوسف پسوری صاحب، نعرہ تکبیر۔ ایویں سانوں پریشان نہ کریا کرو، مجھ پہ ظاہر ہے تیرا باطن، میرا منہ نہ کھلواؤ کہ میں وہابی ہوں۔ مجھ پہ ظاہر ہے تیرا باطن، پتر تیریاں کتاباں منو ایویں یاد نے جویں مولوی نو جمعرات دی کھیر یاد ہے۔ آؤ
سبتین شاہ صاحب واقعتاً ہی بیمار نے. اگلے دن میرے پنڈ جلسہ سی 10 فروری نو, اوتھے بھی نہیں پہنچ سکے. میں خود وعدہ لیا سی, میں انہاں تے کوئی ناراض نہیں کیونکہ بیمار نے, دل تے مریض نے, وہ نہیں آ سکتے, کوئی مسئلہ نہیں. اسی جے ہے وہاں اللہ دے فضل نا پتر, اسی ہے وہاں. تھوڑا ابا جے بیٹھا ہے پریشان نہ ہو. انشاءاللہ میں ایسا بوتل چ جن بند کر کے جاواں گا, اتو کاغ لا دیاں گا, قیامت آ جائے گی, نکل نہیں سکے گا. ہاں ساڈے جنہ عمل کائنات ہے ہی کوئی نہیں. اہی تے ایک جن اگے میں بند کیتا ہے, پتا جی نا وہ جن دا, آہو بند کیتا ہے, وہ پڑھدا ہوندا ہی. میں 3 گھنٹے لائے, پسروری نے 1 گھنٹہ. میں کہا ایڈا گھنٹہ سہ لے, دوجا گھنٹہ بعد شروع کران گے. وہ بول دے نہیں. اس واسطے پریشان نہیں ہونا. الحمدللہ سی ہے وہاں مسلک دے وکیل زندہ نے, اور ایس کتاب دے اتارن والے دی قسمیں میرا مسلک اتنا سچا ہے, اتنا کھرا ہے, اتنا کائنات دے اندر آلہ ہے کہ مرن تو بعد اگر کفن تے کوئی چیز لکھنی جائز ہوندی, میں اپنے بچیاں نو کہندا میرے کفن تے لفظ اہل حدیث لکھو. تینوں کی پتہ ہے؟ اس مسلک واسطے اپنی جان بھی حاضر ہے, جسم دا ایک خون دا قطرہ حاضر ہے. میرے بھائیو تسی خوش نصیب ہو اہل حدیث ہو جنہ دے حصے چ رب دا قرآن آیا, محمد دا فرمان آیا. جدے ہاتھ وچ قرآن حدیث ہووے, او دی قسمت دی کی ریس ہووے. شمشام میدان دا مالک ہو, تیرے مشرک شریرانو کی جانے. جدے ہاتھ وچ مسلم بخاری ہے, او دے کول تے دولت ساری ہے. اور جدے ہاتھ وچ مسلم بخاری ہے, او دے کول تے دولت ساری ہے. او تیرے قولاں کے آسانو کی سمجھے, تیری فقہ تے وقایا نو کی جانے. توحید تے قائم جان جی دی, کسے اگے نہیں نیوی آن جدی. او تیریاں کھنجراں تے چھریاں نو کی سمجھے, تیرے بمباں دھماکیاں نو کی جانے. جدے ہاتھ وچ قرآن مجید ہووے, تے حدیث دیوی تائید ہووے. شمشام میدان دا مالک ہو, تیرے مشرک شریراں نو کی جانے. اس واسطے میرے بھائیو اللہ دے ولی اونے ولی دی جمع اولیاء. اولیاء دا کی معنی ہے؟ ولی دا معنی ہے جنہوں اللہ دا قرب مل جائے, اللہ دا قرب مل جائے انہوں ولی کیا جاندہ ہے. ایک معنی تے ولی دا, دوجا معنی دوست ہے. ہن قرب دے کئی ذریعے لوکاں نے بنائے نے. کوئی آندہ ہے فلاں قبر تے مجاور بن کے بہ جاؤ, اللہ دا قرب مل جائے گا. کوئی آندہ ہے فلاں قبر دا طواف کرو, اللہ دا قرب مل جائے گا. کوئی کہندہ ہے فلاں قبر تے اچھارے پاؤ, اللہ دا قرب مل جائے گا. کوئی کہندہ ہے فلاں قبر تے چولاں دی دیکھ دیو, اللہ دا قرب مل جائے گا. فلاں قبر تے دودھ دی سبیل لاؤ, اللہ دا قرب مل جائے گا. کوئی آندہ ہے فلاں قبر تے جا کے تسی اپنا جبین نیاز نو جھکاؤ, اللہ دا قرب مل جائے گا. کوئی کہندہ ہے عرس تے میلے کراؤ, اللہ دا قرب مل جائے گا. نا یہ سب فضولیات نے. قرب دا ذریعہ قرآن نے دسیا, سن لو. اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. فرمایا میرے محبوب جی اعلان کر دیو, اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے, اگر تسی چاہندے ہو قیامت نو جنت دی چابی مل جائے, اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام مل جائے, اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے, پھر او دی کوئی شرط ہے فاتبعونی یحببکم اللہ. اور جتھے نبی نے بٹھایا بہ جاؤ,
जिथों नबी ने उठाया उठ जाओ, जिथे पैगंबर ने झुकाया झुक जाओ, जिथों नबी ने हटाया हट जाओ, जो नबी ने दिता उन्होंने मजबूती नाल पकड़ लवो। कुरान आंदा युहब्बिबकुमुल्लाह, अल्लाह फरमांदे ने जदों नबी दे आखे लग के नबी दी गल मन के मेरे दरवाजे ते आ जाएगा, मैं रब तेनू अपना महबूब बना लवांगा। सिर्फ महबूब ही नहीं, वयगफिर लकुम ज़ुनूबकुम। अरबी दे अंदर गफर गैन फारा गफर उस गड़े ते टोए नू किया जांदा है जिस टोए दे अंदर गंदगी सुट के उत्ते मिट्टी पा दी जाती है। अल्लाह आंदे ने जदों नबी दे आखे लग के मेरे दरवाजे ते आ जाओगे, मैं रब तुहाडी जिंदगी दे गुनाहां दी गलाजत नू टोए च सुट के उत्ते रहमत दी मिट्टी पा देंगा। पता है लगा वली दी पहली सिफत की है, ओए जेड़ा अल्लाह दा वली है ओ नबी दी सुन्नत दा पाबंद हुंदा है, कुरान हदीस ते कारबंद हुंदा है। इनू अल्लाह दा वली किया जांदा है। अल्लाह दे कुरब दा जरिया नबी दी इत्तिबा दे अंदर है, कुरानो हदीस दे मनन दे अंदर है। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अजे भी नहीं समझे, मैं तेनू कुरान पाक दा एक होर मुकाम सुनान लगा वा ताकि औलिया उर रहमान दी पहचान हो जाए। पारा तीसरा निकल आया, अल्लाह मैं तेरे कुरान तो लखवार कुर्बान जावा। ते वलियां दी पहचान की है। दूजा वली ओनू आंदे ने मोमिन अल्लाह दा वली हुंदा, मुशरिक रब दा वली नहीं। लोग ये कहते हैं कि भाभी वलियां नू नहीं मनते, और वली दी जुत्ती दी खाक मेरी अखां दा सुरमा, वली दी जुत्ती मेरे सिर दी पग है, पर मैं उस वली नू मनना जिदी रजिस्ट्रेशन कुरान करदा ते रहमान करदा है। कौन आंदा असी वलियां दे मुनकर है? इन्हां वलियां नू मन्ना जेड़ा लक्कों ला ले अद्धा वली, जेड़ा पूरा ला ले पूरा ही वली। इत्थे लक्कों गलों लाई फिर जांदा वली, ये तो साडी नंगे सिर नमाज भी वारा नहीं खांदी। वो बोलते नहीं हो, इस तरह ही है ना। मैं मुशरक नू वली मनदा, बोलो बोलो गज के, मुशरिक नू वली मनदा, बिदती नू वली मनदा। जेड़ा कुरान और सुन्नत के खिलाफ होए मैं वली मनदा, जेड़ा आन के लैला मजनू ते किसे सुनाए मैं वली मनदा नहीं। वली नहीं, वली कौन है? मोमिन अल्लाह दा वली है ते अल्लाह मोमिना दा वली है। अल्लाह फरमांदे ने वल्लाहु वलीउल मुमिनीन। अल्लाह मोमिनीन दा वली है ते मोमिन अल्लाह दे वली ने। कुरान कहंदा अल्लाहु वलीउल्लज़ीना आमनू युखरिजुहुम मिनज़्ज़ुलुमाति इलन्नूर वल्लज़ीना कफरू औलियाउहुमुत तागूत युखरिजूनहुम मिनन्नूरि इलज़्ज़ुलुमात उलाइका अस्हाबुन नारी हुम फ़ीहा खालिदून। ओए अल्लाह वली है किन्ना दा? ईमान वालियां दा। किन्ना दा वली है? ओ उच्ची बोलो, किन्ना दा वली है? अल्लाह वलीउल्लज़ीना आमनू। अल्लाह वली है ईमान वालियां दा। ते ओ ईमान वाले कौन ने? जेड़े लोकां नू नेहरियां चों कढ के नूर वल लियाउंदे ने। नूर इको ही है, नूर वाहदे जुल्मात जमै। ओ लोगो कई नेरे ने, शिरक दा हनेरा, बिदात दा हनेरा, कबरां दी पूजा दे हनेरे ने, कबरां ते चढ़ावे चाण दे हनेरे ने, गैरुल्लाह दी इबादत दे नेरे ने। इन्हां सारियां नेरियां चों कढ के, शिरक दे नेरियां चों कढ के तौहीद दी रोशनी च लियाउंदे ने।
بدعات دے ہنیریاں چو کڈ کے سنت دی روشنی چ لیاوندے نے اے اولیاء الرحمان نے تے اولیاء الشیطان کون نے جڑے لوکاں نو توحید چو کڈ کے شرک ول لے اوندے نے بدعات چو سنت چو کڈ کے بدعات خرافات ول لے اوندے نے قرآن آندا اولائک اصحاب الناری اے لوگ ہمیشہ ہمیشہ جہنم چ جان گے اجے بھی سمجھ نہیں جی آئی میں قرآن پاک دا ایک ہور مقام لگا وا سنان تے سورت انفال نکل آئی ہے پارا 9 ہے اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر اعلان کر دے ہونا توجہ میرے وال اولیاء الرحمن دی شان کی ہے پہچان کی ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم مغفرۃ ورزق کریم فرمایا اولیاء الرحمان کون نے جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے انہاں دا ایمان جیڑا ہے سرنگیاں تے نہیں وددا تپلیاں تے نہیں وددا چمٹیاں تے نہیں وددا ڈھولاں دی تھاپ تے نہیں وددا کنجریاں تے ناچ تے نہیں وددا سرنگیاں تے نہیں وددا گانیاں تے نہیں وددا او لوگوں کھانے بجانے تے نہیں وددا انہاں دا ایمان وددا ہے ارس تے قوالیاں دے اندر نہیں وددا بلکہ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ اور جڑے ولی نے منوریاں والے ہو انہاں دا قرآن سن سن کے ایمان وددا ہے زادتہم ایمانا تے اگے انہاں دا بھروسہ کسے قبر تے نہیں شجر تے نہیں مندری تے چھلے تے نہیں وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ انہاں دا بھروسہ کی دیتے ہوئے او بولو الذین یقیمون الصلاۃ جیڑا بے نماز ہے اللہ دا ولی بولو جیڑا مانگن تے پینن والا ہے اللہ دا ولی جیڑا دکان تے جا کے چوانیاں ٹھیانیاں کٹھے کردا ہے یہ ولی نہیں بول دے نہیں ولی جیڑے نے اللہ دے راج خرچ کر دے نے نماز پڑھن والے اللہ دے راج دین والے قرآن سن کے جنہ دا ایمان وددا ہے اولئک هم المؤمنون حقا یہی پکے ولی نے سچے ولی نے لہم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم اوہ اجے بھی سمجھ نہیں جی آئی میں قرآن پاک دا ایک ہور مقام لگا وا سنان تے ولیاں دی پہچان ہو جائے اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن
यब्तगा वरा ज़ालिका फ़उलाइका हुमुल आदून वल्लज़ीना हुम लिअमानातिहिम व अहदिहिम राऊन वल्लज़ीना हुम अला सलावातिहिम युहाफ़िज़ून उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फ़िरदौस हुम फ़ीहा खालिदून। कुरान दा तर्जमा सुन लो। वली कौन ने? औलिया उर रहमान कौन ने? नमाजा च खुशू खुजू करने वाले अल्लाह दे वली ने। औची बोलो अल्लाह दे। लगविया ते लच्चर गल्ला तो परहेज करने वाले अल्लाह दे वली ने। और ज़कातां देन वाले अल्लाह दे। ठूठे फड़ के जुमेराता कठियां करने वाले अल्लाह दे वली। ये वली दी पहचान। नक च कोक है, कन्ना च वालियां ने, हाथ च गजरे ने, एवें ही है। पैरां च घुंघरू ने, गल च टल ने। ये टल खड़कांदा जा रहा है, मनौरियां दियां मझां दे किले पटांदा जा रहा है, लोकां दे बाल डरांदा जा रहा है। वली है कि टैरा छुटिया है? वो बोलदे ने, बोलो तो सही की होया। इनू वली मन्ना जिन्हें कदी 10-10 साल स्तंजा नहीं किया, इनू वली मान ला। ਇਹਦੇ ਨਾਲ ਤੇ खुदा दी कसमें लोग फिर भी आ कट्टे बच्चे फिर भी 5-6 दिन बाद नहा लेंदे ने। एक खबीस 10-10 साल नहाते ही नहीं, मूत्र च ही लिबड़े रहिंदे ने। ते आंदा इन्हां नूं वली मान लै। सुभान अल्लाह, सदके जावां तेरी समझदारी तो। जिन्नू कुरान वली कहंदा, रहमान वली कहंदा, जिहदे अंदर औसाफ ने। ओदी जुत्ती दी खाक यूसुफ पसरूरी दी अखां दा सुरमा है। ओदी जुत्ती मेरे सिर दी पक के कौन कहंदा जिहड़ा वलियां दा मुनकर है, पक्का बेईमान है। जिहड़ा वलियां नूं नहीं मनदा ओदे ईमान च शक हो सकदा है, वो मुसलमान नहीं। ते जे तू आखे ना मूत्र च लिबड़िया नूं, वो कोई पिया ही ना फुटपाथ से, तो कुत्ता आया तो उत्ते पेशाब करके आंदा अल्लाह साईं रज मींह पाई। बोलते नहीं। इन्हां नूं वली मन्ना, इनू मैं नहीं वली मनदा। इन्हां वलियां दा मैं मुनकर हां। ते जेड़े कुरान हदीस दे पाबंद ते नबी दी सुन्नत ते कारबंद वली ने, उन्हां तो मैं जिस्म दा एक-एक लहू दा कतरा बहा दियां, हक अदा नहीं होंदा। कुरान कहंदा वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून। वेला वली हजरत उस्मान कैद रज़ी अल्लाह तआला अन्हु किन्ना को माल दिता है? बोलो 36 करोड़ 56 लाख 50 हजार मेरे कल्ले उस्मान दा। ये वो ने जिहड़े मेरे सामने आए ने। जा उस वली दी करामत वेखनी आ। अज भी मदीने दे अंदर बेरे उस्मान है वे। ते बेरे उस्मान दे करीब हजरत उस्मान ने खजूरां लाइया। वो वादियां वादियां 1500 बूटा बन जाता है। अज भी उस्मान दियां खजूरां दा जेड़ा फाले अरब दियां मंडियां च विकिया, वो करंट अकाउंट अज भी हजरत उस्मान दा मदीने च खुला है। वो जिन्नी आमदन सी ना खजूरां दी, पाकिस्तान दी हुकूमत हुंदी ते सारा कुछ ही नप जांदी। दुनिया महंगाई नूं रोण डई है, तो इमरान खान साहब अजे भी नून लीग वालियां दी जान नहीं छड्डण डे। वो इसे ही मिशन ते आया, फड़ फड़ के इन्हां नूं अंदर तुन्नो। बल्ले किते निछे किते मगरों लाइया साडे। ये भी बल्लियां ते मोहरा ला होना दे। मौलवी जी दुआ करो महंगाई बड़ी हो गई है, होर लाओ बल्लियां ते मोहरा। बोलते नहीं। अल्लाह मेरी तौबा। इन्ना को मजदूर लोग पिस गए ने, कारोबारी लोग परेशान ने। अल्लाह इस मुल्क ते हाल ते रहम फरमा। तो मैं बात कर रहा वहां, अज साडे दौर दे अंदर
لیکن حضرت عثمان دے اکاؤنٹ چو رقم جمع ہوندی رہی. مسجد نبوی دے قریب ایک جگہ لئی, او جگہ خرید کے او دیتے ایک بلڈنگ بنائی ہے. اس بلڈنگ دے اتے عمارت بنی, او دیتے لکھیا بار فندق عثمان. اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. 25 ملین ریال آج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے. 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء, مساکین, یتیم, بیوہ عورتاں دے آج بھی خرچ کیتے جا رہے ہیں. اینو ولی آندے نے. اور ولی دی کرامت وے جیڑا اوتھے نظام ہے نا پانی دے جڑے دفاتر نے بلدیہ والے, او دا بل پانی تے بجلی دا آج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں. حضرت عبد الرحمن بن عوف قید رضی اللہ تعالیٰ عنہ, حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اما جی عائشہ دے کول بیٹھے نے تے مدینے دیاں کچیاں دیواراں جیڑیاں نے وہ کمڑیاں شروع ہو جاندیاں نے. اما جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آیا ہے؟ فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا. حضرت عبد الرحمن بن عوف دے اونٹ آئے نے شام دی منڈی چوں, تے کنا اونٹ ہے؟ 700 اونٹ آیا ہے. ایک اونٹ دے اتے 25 من وزن لدے ہے. اینا تے وزن اینا ہی جو مدینے جو بڑے نا کچیاں دیواراں مکان کمن لگ پہ. تے اما جی عائشہ فرماندیاں نے انس عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن بن عوف جنت چو ڈاری ماردا ہویا داخل ہو جائے گا. اللہ او عبد الرحمن, حضرت انس نے حدیث سنی اٹھ کے نس پہ. او عبد الرحمن یار میں تینوں نبی دی حدیث سناواں, اما جی نے سنائی تیرے بارے اللہ رسول نے فرمایا میرا عبد الرحمن جنت چو ڈاری ماردا داخل ہو جائے. حضرت انس آئے, ماں جی حدیث واقعی اپنے کنا نہ سنی؟ فرمایا عبد الرحمن ایک دفعہ نہیں کئی دفعہ سنی ہے. ایک حدیث سن کے انہیں راضی ہوئے 700 اونٹ مدینے دے 4 دروازیاں چ کھلار کے نا تے مدینے دے فقراء مساکین تے تقسیم کر دیتا ہے, ایک سوئی بھی نہیں رکھی. اینو اللہ دا ولی آندے نے. والذین هم للزکاۃ فاعلون. کتے اللہ فرماندے نے والذین هم لفروجہم حافظون, اپنے جسماں دی حفاظت کرنے والے اللہ دے ولی نے. زانی اللہ دا ولی, بدکار اللہ دا ولی. ایتھوں ملنگنی کڈی اگے دوجے دربار تے ویچڑی آندا ہے بھی کرامت ہی آ. بلے ہو تیری کرامت تو صدقے جاواں. انہیں پیر نے اتھوں خریدی ملنگنی تو انہیں اگے ویچ چھڑی. بول دے نہیں. اللہ میری توبہ. ایک رامتہ نے اولی وے یمن دے اتے حملہ کیتا میرے علی نے, اتھوں ایک بی بی گرفتار کر کے سیاہ بالے آئے نے. اے ادی دی پین حاتم تائی دی بیٹی اے دا نا صفا ہے. جدوں مدینے دے اندر آؤں دی ہے تے جگاں دے پیر دے سامنے آؤں دی ہے تے میرے پیغمبر دے سامنے آئی تے نبی علیہ السلام نے ایسرا کر کے ننگا سیرے میرے نبی نے دے کمبل پاک مزمل چادرے دے سر تے ہمیں پا دیتی. اے پیری شرم و حیا دا پیکر میرا پیر ہے. آ تیرے پیرانو فیس بک تے روز زنانیاں چھتر پھیر رہیاں نے. کہے نا کہ بابے نے چھتر پھیر رہیاں ہوں دیا نے. یہ جنہ چر پھڑیا نہ جائے اصلی ہے تے جدو پھڑ کتے پھر نکلی ہے. تو اینا پیران دی گل کرنا ہے, میں اس پیر دی گل کرنا جدے بارے چمہ جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا زی او لوگو اینا شرم و حیا تے عرب دیاں کواریاں عورتاں چ نہیں جنہ شرم و حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا ہے. اے میرا مسلکی منہجی تو آنے وابیاں دا پیر کوئی نہیں. قیامت
امت نو اسا اپنے اپنے پیراں نال جنت چ جانا ہے. وہابیاں دا پیر کو نہیں ہے تے بے پیرے نے. میں کیا جنت چ کدے نہ جانا ہے اپنے پیراں نال. میں کیا جنت دا دروازہ تے میرے پیر نے کھلانا ہے, تو ٹٹھے کھوج جانا ہے. اے اوتھے منہ چک کے ویندے رہن گے اے بے پیرے نے. میں کیا گل تیری ٹھیک ہے. حنفی امام ابو حنیفہ نہ ٹر گئے, شافی امام شافی نہ ٹر گئے, مالکی امام مالک نہ ٹر گئے, حنبلی احمد ابن حنبل نہ ٹر گئے, قادری پیر عبد القادر جیلانی نہ ٹر گئے, چشتی صابری سول وردی بغیر وردی جنوری فروری مارچ اپریل سارے ہی گئے. پیچھے رہ کون گئے؟ اہی رہ گئے. میں کہا چلو اہی کھلوتے ہوواں گے تے سانو بھی تے کوئی آ کے پوچھے گا تو ہی ہے تے کھلو رہا کون ہو تو ہی؟ بول دے نہیں, سانو کہے نہیں پوچھنا, بولو اسی جو کھلوتا سانو بھی تے کہے پوچھنا کون ہو؟ سارے ٹر گئے تسی کون ہو؟ اسی کہاں گے محبوب جی اسی محمدیاں. آقا فرمان گے میں محمد تے تسی محمدی, تسی میرے تے میں تھوڑا. حافظ ابن کثیر اللہ تری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. عربی تفسیر ابن کثیر چلیاؤما ندو کلا اناسم بے امامہم دے تحت لکھ دینے قیامت نو ہر بندے نو دے امام دے نام تے آواز پہ گی. حنفیہ نو امام ابو حنیفہ دے نام تے آواز پہ گی, شافیہ نو امام شافی دے نام تے آواز پہ گی, مالکیہ نو امام مالک دے نام تے آواز پہ گی, حنبلیہ نو احمد ابن حنبل دے نام تے آواز پہ گی, اگے آنا قادریہ نو پیر عبد القادر جیلانی دے نام آواز پہ گی. حافظ ابن کثیر لکھ دینے ہاذا شرفن اصحاب الحدیث, اوے اہل حدیث ہو تھانو مبارک ہوئے, تھانو قیامت نو آواز پہ گی تے محمد دے نام تے آواز پہ گی. اوے کرو مشرکان دے ملاحظہ وطیرے, سانو آخ دینے وہابی بے پیرے. کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں, اینا بے پیران دا پیری کوئی نہیں. غلط کاران دا غلط اے بیانے, کن لا کے سنو ساڈا اعلانے. جدی دنیا اتے نہ مل دی نظیرے, ساڈا پیر لوکو پیران دا پیرے. اور جدی دنیا اتے نہ ملتی نظیر, ساڈا پیر لوکو پیران دا پیرے. جہانو انوکھا تے بڑا ای نیارا, جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم. مزمل مدثر بشیر و نذیر, اسیاں مریدو دے او ساڈا پیر. آقا نے نا یہ دے سر تے اپنی کمبل پاک مزمل چادر سیاب تے دا خیمہ لگ جاندہ ہے. صحابہ نے سونیا پاک چادر یہودن عورت ہے یا عیسائی عورت دے چہرے تے دے دیتی ہے, چادر پاک گئے. فرمایا میری عدالت بیٹی یہودی دی ہوئے, عیسائی دی ہوئے, مسلمان دی ہوئے, سارے دیاں عزتاں سانجیاں نے. بے شک ایسرا خیمہ مسجد نبوی چ لگ جاندہ ہے, اینو دے اندر قید کر دیتا جاندہ ہے. تے جدوں بلال دی اذان سن دیئے تے میرے پیغمبر دی زبان چو قرآن سن دیئے, کلمہ پڑھ کے مسلمان ہو جان دیئے. ویکھو ماحول دا بڑا اثر ہوندا ہے. صحابہ دا نماز ویکھی, نبی دا قرآن سنیا, بلال دی اذان سنیے, پتہ جے بلال اذان دیندے نے تے اے بلال او بلال ہے جنہیں قیامت نو جی سوٹنی تے آنا ہے, او دے قدم بھی سونے دے ہون گے, مہار یقود دی ہوئے گی, پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں. اللہ کہن گے اور نبی دے اب بانگیا اج میرے عرش تے پائے نہ کھڑا ہو جا, منو او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہیں دارے ہیں.
बिलाल आंदे ने मैं क़यामत नूं सब तो पहले जन्नत च जाना है। सहाबा आंदे ने नबियां तो भी पहलू, फरमाया नबियां तो भी पहले, फरमाया अपने नबी तो भी पहले, फरमाया अपने नबी तो भी पहले। सहाबा आंदे ने बिलाल किवें दी बड़ी वड्डी गल करना पे। हाँ मैं सही कह रहा, मैं सही कह रहा, मैं पहले जाना है। नबी अलैहिस्सलाम नूं दस्सिया, आका फरमांदे ने बिलाल तू है गल कही जी, अल्लाह रसूल कही है मैं थोड़े तो पहले जन्नत च जाना है। बिलाल नहीं मैं पहले जाना है। फरमाया नहीं अल्लाह दे रसूल मैं पहले जाना है। फरमाया बिलाल हो किवें? सोनिया तुसी आप फरमाया मैं जिस ऊठनी ते बह के जन्नत च जाना है ओदी मुहार बिलाल दे हाथ विच होएगी, मुहार वाला पहलू जाएगा, ऊठनी बाद च जाएगी। बोल दे नहीं। और मेरे दोस्तों मैं गल जड़ी दसना चाहना, आओ ना जरा गौर करो। बिलाल दी अजान सुन दी है, कलमा पढ़ दी, मुसलमान आंदी अल्लाह दे रसूल मैनू मेरे भाई दे कोल पहुंचाओ, अदी दे कोल। उन्हें शाम दे जंगलों च जाके डेरे लाए ने। उन्होंने मैं जाके कवां किथे लुकदा फिरना है, किथे छुपदा फिरना है। सारे कायनात दे सुकून अल्लाह ने मुहम्मद दे कदमां च रख दिते ने। आका फरमांदे ने सफाहा उधरों कोई काफला आएगा ना ओदे ने मैं तेनू भेज दियांगा। फरमाया नहीं, जेड़े तेरे यारां ने यमन चो आंदा है शाम च भी छड़ के आउणगे। और इन्हां नू वली आंदे जे। समाने सफर बनिए, काफला मदीनेों निकलिया, शाम दे करीब पहुंचदा, दूरों अदी वेंदा। ऐ जड़ी ऊठनी ते सवार है ये ते मेरी मां जम्मी भैन सफाहा लगदी है। आउंदा गोवांडी भैन नू उतार के अपने सीने नाल लांदा, आंदा भैणा लड़ा के दोवें भैन भरा बाद दे अंदर गिले शिकवे बाद चोणगे। इन्ने दिन मदीने रह के आई है, तेरियां इज्जतां भी महफूज ने के नहीं? एडे एडे जवाना ना सफर करके आई है, तेरियां इज्जतां भी महफूज ने के नहीं? और दुश्मन दी बेटी ने जरा जवाब दिता, मनौरियां वाले हो इन्हां नू वली ने जिन्हां दी गवाही दुश्मन दी बेटी ते दुश्मन दी बहन दे रही है। आंदी है वीरा ओ इज्जत ते तेरी कर दी चार दीवारी च नहीं मिली, जेड़ी इज्जत मैं मुहम्मद दियां जुतियां चो पाके आई हां। ओ हया ते मैं तेरियां अखां च नहीं वेखिया, जेड़ा हया मैं मुहम्मद दे यारां दियां अखां च वेखिया। ऐ वली ने ऐ वली जे वलियां दी पहचान ते शान है। आंदी की है सुन वे वीरा ऐ जेड़े वांग फकीरा नाल मेरे नी आए, पैरी चपलियां खजी वालियां ते टाट गलां विच पाए। बोरियां दियां लक चादरां वलियां ते डब्बा नू दे के अड़ूंगे। अद्धी पिन्नी तक चादरां लटकन ते गिटे दिसन पे नंगे। बीड़ियां दे था कंडे टुंगे हाथ विच पकड़े आसे। हौली हौली कदम जमीन ते नहीं रख दे, नहीं वेंदे आसे पासे। सिर ते टोपियां जुड़ियां होइयां ते पुरजे पुरजे लीरा। ओ चेहरे चन्न बदर जा चमकन पर हालत वांग फकीरा। इधर मेरे वाल में मथिया विच मेराब निशानी ते दाड़ियां सीने कजल। मुंह
ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل یہ لے گئے سی مینو لے آئے نہیں مینو یہ ایڈے نہیں بولے والے آنکھ چا اینا نہیں تکیا ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتہ سننا ہے ویخ اینا دا چالا ویکھن والی ایکو پیر اینا دا جدا نام محمد اللہ اے ولی نے اے ولیاں دی پہچان ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِي مُهَانًا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا ترجمہ سن لو ترجمہ جو پابند سوما صلاتاں دا ہووے ترجمہ کر دیا جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آخدا ہے ولی او نہیں ہوندا جو توں با وجاوے تے کنگ اُتے جیڑا سسیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہوندا جو پنگاں کٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رندا
ہن ولی کون ہے جدیاں مچھاں بھی چٹم داڑھی بھی چٹم میں توری جی سرخی لالا شریفہ بی جان ڈئی ہے وہ بول دے رہی اس رہی ہے نا کیوں صدیقی صاحب یہ پہچان تھانوں بڑی ہے ولی او نہیں ہوندا جو ولی او نہیں ہوندا ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رندا نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ہے ولی ویکھیاں خدا یاد آوندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على عباد المرسلین اللہم صلی علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انکا حمید مجید ہاں جی بھائی شبیر امتیاز اور حاجی طفیل نکری اولاد بھائی شبیر حاجی طفیل اور دیگر رفقا جنہ کر اولاد نہیں بھائی امتیاز صاحب اللہ نیک سوال اولاد عطا فرما اللہ جنہیں بے اولاد نے نیک سوال اولاد عطا فرما اللہ جنہیں مجمع بے اولاد نے ساڑھے دوست احباب بے اولاد نے ساڑھی کوئی بہن بے اولاد ہے اللہ نیک سوال اولاد عطا فرما اللہ جنہ نوجوانہ نے کانفرنس کروائی انہ دیا جوانیاں چھ برکت عطا فرما اللہ انہ دا انتظام و اہتمام کرنا قبول فرما اللہ شاہ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما جنہ علماء نے بیان کیتا اللہ قبول فرما اللہ اس پورے پنڈ تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما اللہ قرآن و حدیث دا غلبہ تے چرچا فرما اللہ توحید و سنت دا علم بلند فرما شرک و بدعات دا کلا کما فرما اللہ جنہیں لوگ ہے بھئی کہ انہیں کیا ہے مدرسے جگہ لینی ہے خصوصی دعا کرو اللہ وسائل پیدا کرے کالا لباس پہننا جائز ہے بالکل جائز ہے لیکن انہوں سوک سمجھ کے نہیں پہننا چاہیے دا کالا لباس پہن چ کوئی عرض نہیں نبی علیہ السلام دا جبہ ایک کالے رنگ دا سی وہ دیتے کڑھائی ہوئی سی آپ کالے رنگ دی پگ جڑی ہو جمعے والے دن بندے ہوندے سن اور جبے دے کڑھائی ہو جبہ سپیشل آپ واسطے سلایا گیا جو باہر دا وفد ملن واسطے ہوندا سی آپ جبہ زیب تن کر کے پھر ملدے ہوندے سن کوئی عرض نہیں لیکن یہ کالا لباس سوگ سمجھ کے نہیں پہنا چاہیے جو محرم دے دن آج لوگ پاندے نے بھئی یہ سوگ دے اندر یہ نہیں سمجھ کے پانا چاہیے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے اللہ جنہ جوانہ نے محنت کی تھی کوشش کی تھی اللہ منظور فرما قبول فرما جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنہ آئیاں اللہ دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما اللہ انہ جوانہ نو مزید ہمت اور جرت عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین